حضرت ام حبیبہ ایک دن بیٹھی ہوئی نے دروازے تے دستک ہوئی آپ نے جناب والی پوچھیا کون ہے باہروں آواز آئی بیٹی میں تیرا ابا ابو سفیان آیا ام حبیبہ نے دروازہ کھولیا ابو سفیان نے آ کے سر سے ہاتھ رکھیا ام حبیبہ نے ابے نو کمرے میں کھڑیا ابو سفیان چار پائی تے جا کے بیٹھن لگا ام حبیبہ نے ابے دا ہاتھ پھڑ لیا آکیا ابا خبردار اس منجی تے نہ پوی اس بستر تے نہ پوی آکیا میں سمجھ گیا وا اس بستر نو پیوند لگی ہوئے نے اس بستر نو ٹانکے لگی ہوئے نے تینو اے وے کہ میرا ابا مکے دا چودھری ہے تے میں پھٹے بستر تے انہوں نہ بٹھاواں ام حبیبہ دی اکاں چوں آنسو آ گئے آکیا ابا تو پھلیکھے وچ رہ گیا ہے میں تینو تاں نہیں بین دیتا ابا اے بستر میرے کملی والے دے اے بستر مدینہ دے تاجدار دے اے بستر آمینہ دے لال دے اے بستر صدیق اکبر دے آقا دے اے بستر فاروق اعظم دے آقا دے اے بستر عثمان غنی دے آقا دے اے بستر مولا علی دے آقا دے ابا تو نہ پاک ہے میرا کملی والا پاک ہے ابا تو نجس ہے میرا حبیب کملی والا پاک ہے اے کیویں ہو سکدا ہے میں نہ پاک نو پاک دے بستر تے بیٹھن دیا ابو سفیان نے اجے کلمہ نہیں سی پڑھیا ابو سفیان کہنے لگا ام حبیبہ اپنے لفظاں تے غور کر میں تیرا باپ آکھیا ابا اور دروازہ ہی باہر نکل جا جڑا میرے کملی والے دا نہیں اور میرا بھی نہیں پاویں میرا باپ ہے یا کوئی بھی ہوئے آکھیا ابا یاد رکھی مینوں تیرے مال دی لوڑ نہیں مینوں تے محمد دے حسن جمال دی لوڑ